میری دعا مکمل ہو گئی جی. شروع کریے میلاد جی. آج ہاں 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 بابا جان پہ آدھے کافران دی بنائی ہوئی دوزخ ونجن والے دی بنائی ہوئی بتی دا سہارا لے کے تے مسلمان دسیندا ہے جو میں عاشق رسول ہوں. بابا جی دوسرے دن دا پھر بلکہ تیسرے دن تو ملک دے 2-3 مرکزی شہران دے رستے بندن تو جو ہے جی لاہور بندے رات بلکہ 2 بیچارے بے گناہ پولیس والوں مظاہرہ شان رسالت دے حق وچ مظاہرہ کرن والےاں 2 بے گناہ راتی سڑک تے مار چھوڑن اپنے آپ نو عاشق رسول ثابت کرنے واسطے. اسلام آباد بندے جگہ جگہ تے پولیس ہے کہ جی لبیک یا رسول اللہ دے نعرے تے عشق رسول ثابت پہ ہوندے. بھائی نعرے نال عشق رسول ثابت نہ کر. لبیک یا رسول اللہ اچ وزن تائیں انج بن کے وکھا جو میں رسول آکھے ہے. ہاں ہاں سنت رسول ہے کیا؟ رسول طائف اچ تبلیغ کرن ویندن بیٹا پوری توجہ. میں روز پڑھنا اتھے بھی میرا شاید میں دوسرا آکھاں تو بابا جان غلط ہو سی پہلا گھر نے کل بابا علی رضا شاہ بڑے پریشان ہیں او پتہ نہیں کتھے آسے اتھوا کہ ایک دفعہ پڑھ کے میں وطن تے ونجنا ہے تے پھر اتھو پڑھ کے پھر 4 جشن اتھے آ پڑھنے تے چھٹی بھی نہیں ملدی جاونا ہی ضرور ہے. تے میں بڑی دیر سوچتا رہا بھئی وطن اور وطن دے آزاداراں دی محبت مالک نصیب تہاڈیاں دعاواں جو الحمدللہ بھائی جان دا لازوال وقت ہے وہی سفر کر کے بابا جان میں بھی آیا تے پھر انشاءاللہ انہاں دے پیچھے پھر پہنچنا بھی ہے. رستیاں دی بندش ہے نا جڑی بابا جی اس دی وجہ تو ہر کوئی پریشان ہے. لاہور سیلے جی اسلام آباد سیلے جی ٹی روڈ تے پولیس ہے کیوں رسول دے عاشق نعرے ودے مرندن کسے دی گڈی پہ بندن کسے دا گھر پہ جلیندن کسے دفتر نو آگ پہ لیندن آندے ویندے مسافر مریضاں دی ایمبولنساں روک کے بندیاں دی موت اے عشق رسول دا ثبوت ہے نہیں. طائف اچ نبی تبلیغ کی تھی اتنے پتھر کافر مارن جو خون نالین تک بھری گیا تے اللہ کے جبریل جا میرے حبیب نو آکھ تیرے زخم برداشت نہیں پہ ہوندے میں جبرائیل پر مار کے طائف والے نو غرق کر دے ماں اگر عبادت کر سکو تا اے ہے سنت رسول جب جبرائیل آکھے نہ پر مارا تے طائف دی وادی ختم ہو جائے نبی فرمایا نہیں میرے اللہ نو آکھ انہاں نو ہدایت دے. جدہ پچھلی دفعہ آئی نا جی اسے ایک خاص تنظیم دا درنا اتھے ہی تہلے سنت بھائی بیٹھے نہیں ایک گلن خیل داؤد خیل خیر آباد تے سکندر آباد تے ہوئے نہیں میلاد جلوساں شیعہ ڈھیر گئے نیلے سنت بھائیاں نال رستے تے سبیلہ لائن رسول کسے ایک دا تنی الحسین منی و انا من الحسین جی میں مصطفیٰ صاحب دا انجے رسول دا پتر صاحب دا شیعہ سنی دا حسین بھی ساجا شیعہ سنی دا رسول بھی ساجا. ایک خاص قسم دا طبقہ ہے بابا جان جنہ سمجھ لے بدو جنوں نقصان دے کے بندہ خود نو عاشق رسول ثابت کر سکتے ہیں. یہ 2 سال پہلے نا جی انہاں دی تائی ایک دھرنا جلوس کڈے ہن تے بڑا مشہور واقعہ ٹی وی تے نیٹ تے 32 چوکے شیخو پورا اتھے نا بیچارے غریب ریڑیاں لا کے فروٹ بیچ دین سارے نو یاد ہے نا جملہ ایڈا دے کے جاواں جو کم از کم بزرگ ایک دفعہ تا نوکر نو دعا کرن او بابا جان او احتجاج کرن والےاں او غریب 200-400 والے مزدور دے سارے کیلے لٹ لے او روندو یا بکھا تسا گھر ٹوٹ گیا. 2 دن احتجاج دے بعد آ گئی باوے زرگام شاہ جی دی جنگ والی مجلس ملک دا مجمعی کوئی 20 کیمرے لگے ہیں تے نوکر بات کیتی آئی میں آکھے اگر اندر سچا عشق رسول ہوئے بندہ حقیقی عاشق رسول رسول دی آواز تے لبیک آکھن والا ہوئے پھر انہوں شیخو پورا دے چوکے چ غریب دی ریڑی تو کیلے لٹنے نہیں پاندے اللہ جنت جو نازل کر چھوڑتا ہے. یا علی ٹھیک ہے بیٹا ٹھیک ہے میرا لال بالکل ٹھیک ہے تھوڑی توجہ ہے بھئی آواز کرنی رس عاشق رسول آئی تا اللہ جنت جو نا اینج دے بڑھو نا عاشق جو لوٹ کے نہ کھاونے پویں اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی اور فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت میں توہین فرانسہ لے کی تھی
کروڑ بار لعنت اس تے، کتے تو بعد شکل ہو کے مرد ہے جڑا توہین رسالت کرے۔ مگر آؤ ذرا کلمہ پڑھنا لے، اپنے کو پوچھئے توہین ہوندی کہندی وجہ تو بھئی ہے۔ ایک ہستی دے نال کل ہور بھی ظہور ہے نا، رئیس مذہب جعفریہ، ناشر مذہب حقہ، جنہ دے نام نال ہے 14 دا مذہب مشہور فقہ جعفریہ، چھٹے امام دے نام نال۔ ایک واقعہ بادشاہ دا پڑھ، ہاں امام دی عزت تے سارے صلوات پڑھو۔ بہت جی پوری توجہ، سارے بزرگان دی توجہ۔ بھائی ذرا ایک منٹ میں ویکھو گا، بندہ گیا بادشاہ دی کچہری، چاچا جی وہ چھویں امام نو آکھے شہنشاہ جتھے میں رہندا میں بڑا اوکھا۔ فرمایا کیوں؟ مالک پوری بستی وچ ایک میں تواڈا، باقی ہن دشمن، تو وہ تواڈے خلاف گھٹیا زبان استعمال کریں دن، بد زبانی کریں دن، تے میرے تو برداشت نہیں ہوندی۔ امام مسکرا کے فرمایا تیری وجہ تو، بڑی مہربانی۔ بھئی مومن شکایت پہ کرتا ہے، ظاہر المومن جو تواڈے خلاف گھٹیا لفظ استعمال کر دیں تے برداشت نہیں ہوندا۔ مالک فرمایا تیری وجہ تو۔ مولا میں؟ فرمایا ہاں، تو اتنا چنگا ہویا تو تیکوں وے کے آکھے نا مننا لیڈا چنگا ہے، اللہ جانے سردار کیڑے چنگے ہو سکتے۔ آو عاشق رسول ہیں جی بنی بابا جی کافری آکھیں جی دا کلمہ پڑھنا لیڈے کمال ہیں، وہ وارث کلمہ کتنا کمال ہو سی، توجہ ہٹتے نہیں گئی۔ اچھا اس موضوع تے اتنی دادی گھٹ بندے دے اندر ایسا بن جیسا یہ شیعہ سنی جڑا نا جی، یہ جھگڑا بابا جی چوکھا پاکستان ہے جی، کدی اور کتنا شیعہ سنی فساد سنے نے؟ ہون تا انٹرنیٹ دا دور ہے، ایک ٹچ تے موبائل جیب وچ دنیا ہے، یہ کتھے ساڈے ملک ہے جی۔ تعریفاں بنائیاں نے دو، ہاں جی جوان سار اٹھاونا، تواڈے تے اندر روز سوال بزرگاں نوں تے ہر گل دا پتہ ہے۔ شیعہ تے سنی، شیعہ تے سنی، سنی کون ہے؟ سنت رسول تے عمل کرن والا۔ شیعہ کون ہے؟ علی تے علی دی اولاد نال محبت کرن والا۔ انج کر کے دو حصے ونڈے ہیں، رسول دی سنت تے عمل کرے سنی ہے، علی دے پتراں نال پیار کرے شیعہ ہے۔ گلن خیل وچ کھلو کے گھر دے مجمع وچ بابا جی دی موجودگی وچ مرشد دی اے جھگڑا ایتھاں ہی مکدا ہے تے منٹ وچ مکدا ہے۔ یہ تعریفاں من لئیے، ایک واری پھر یاد کرو بیٹے تسی دوہراؤ، سنت رسول تے عمل کرن والا سنی، علی تے علی دے پتراں نال پیار تے محبت کرن والا شیعہ۔ اگر یہ گل نہ من لو تو جھگڑا شیعہ سنی دا ہمیشہ واسطے مکدا ہے۔ اگر سنت رسول تے عمل کرن والا سنی ہوندا ہے، علی تو بڑا سنی کوئی نہیں۔ اگر علی دے پتراں نال پیار کرن والا شیعہ ہوندا ہے، رسول تو بڑا شیعہ کوئی نہیں۔ بھئی پاک مصطفیٰ دیاں بابا جی او زلفاں جڑیاں اللہ نو ایڈیاں پیاریاں جو اللہ قرآن اچ قسمہ اٹھائیں، واللیل نبی دی زلف کھلی، اللہ قسم چاہ چھوڑ، کیڑی کمال چیز ہے۔ قسم دو چیزاں دی ہوندی ہے، یا اپنے تو برتر دی یا اپنے تو ود کے پیاری چیز، یا پیاری چیز دی جس تو شے پیاری کوئی نہ ہوئے او دی قسم، یا جڑی مرتبے چچی ہوئے او دی قسم۔ اب لا کل شین قدیر تو مرتبے چچا ہے کوئی نہیں، مگر اتھاں ویکھ لے کیڑا پیارے، سارے نبی دی قسم نہیں، اپنے محبوب دی زلفاں دی قسم۔ اے زلفاں ایک دن آ گئیاں حسنین دے ہتھے چ۔ میں بابا جان ادب دی دھرتی تے 4:17 ادب دیاں بڑیاں اوکھیاں پڑھن لگا۔ عید دا دن ماں نو شہزادے آکھے کپڑے، بی بی جنت اے ہونے میرا بھائی میرا عزیز، مولا زندگی کرے قبلہ محمد عباس قمی صاحب دے درجات بلند ہوئے، عمران عباس دی زندگی ہوئے، بخت ہوئے، بھائی ذریت شاہ جی نو مالک شفا دے میں، اور جو علی لن مالک صحت دے میں۔ کپڑے آگے بابا جی جنت ہی چوں تے شہزادے آنکھیں اماں سواری، ملکہ عصمت مسلح تے فرمایا کپڑے میں دیوائے سواری نانے تو منگو۔ اب شہزادے مسجد آگے نانا ویکھو نا عرب دے رئیسان دے بچے سواریاں تے ودن، عید دا دن نے سن سواری چاہی دی۔ پھر نبی عالمین نے ڈٹھا سواری ایسی ہوئے
جیسا لباس ہے جی وہ جے کپڑے کہیں نو نصیب نہیں ویسی سواری بھی او ہوئے جڑی کسے نو میں بسم اللہ کرنا نصیب نہ ہوئی ہوئے گل پھر مڑ کے اتھائیاں سی جتھوں میں شروع کیتا ہی اب شہزادیاں نو ویک کے نبی زمین تے بے کے ایک موڑے تے بہایا حسن علیہ السلام دوسرے تے امام حسین علیہ السلام یعنی ایک پاسے ایک علیہ السلام دوسرے پاسے دوسرا علیہ السلام سواری بن گیا صلی اللہ علیہ وآلہ وسلم مٹھی جا گئیاں زلفاں نبی کدی سجے ٹر دن کدی کھبے بلکہ ایک بندے آکھیا سواری کیڑی عظیم ہے نبی فرمایا حیا کر انجاک سوار کیڑے عظیم ہے یا علی یا بھائی بہت شکریہ دعا شامل ہے اچھا اب 4 سال دا شہزادے دا سن نے امام حسین دا داد میں لے لی کتنا ایک بابا لطف ہے ادب وچ 4 سطراں پڑھ لگیاں سرکار کمر جلالوی دیاں قلم تروڑ گئے وہ دن 4 سال دا سن نے ظاہراً چھوٹیاں چھوٹیاں انگلیاں چھوٹی جی مٹھی ہے انج مٹھی اچ ولے لے منظر بن گیا سے زندگی بھارے نات یاد رانی چاہی دی ایڈی پیار کر کے سنان لگا بابا جان زلفاں واللیل جنہ دی اللہ قرآن اچ قسم چاہی او زلفاں تے حسین دی مٹھی اچ وہ آدن ذرا نگاہ معرفت نال ویکھو نا یہ جڑیاں حسین دی مٹھی چن یہ صرف نبی دیاں زلفاں نہیں بلکہ خدا کے بعد خدائی کی بات مٹھی میں اللہ اکبر اللہ اکبر پچھلے بھی بھائی نال میرے نا خدا کے بعد خدائی کی بات مٹھی میں فرمیندن نبی کے بعد حیات و ممات زندگی تے موت نبی کے بعد حیات و ممات مٹھی میں کمر جلالوی لکھ گن کمر نثار ہو ان ننے ننے ہاتھوں پر وہ لکھ دن ذرا سی انگلیاں اور کائنات مٹھی میں حیدری بابا جی بسم اللہ گل جی تو شروع کیتی آئی یقین کرو ہفتہ پڑھانا میلاد نبی دا تو صرف شروع کر سکتا اے شیعہ قوم دا چھوٹا جی طالب علم پیاد ہے کوئی ساڑھا عالم تا پڑھے تو پھر زندگیاں گزرن تشان رسالت پڑھی جائے غلط فہمی گل بھلی تا نہیں غلط فہمی کتھی ہوئی نبی دی تعریف سن لئی چوکچ کرسیاں لگی ہوئیاں جھنڈیاں لگی ہوئیاں سونا آیا تے سج گئے پکائی تا سارے ودے آؤ نہ بولو تو تھوڑی مرضی ہاں ہاں خیر خیر ہر جے بھی جو کیوں پریشان ہو گھنٹی بندے دی ضرورت ہے نہیں بھی یاد رہندا تھون بند کر لو اگے تھاؤں ٹور پونے اچھا وہ نبی کے پڑھ سن جنہ نہیں پتا بھی نات کی ہوندی ہے تے خواہش کی ہوندی ہے بچہ اٹھاوا نا جی ہونے وہ تو اندر سے سی نات دا من ہے نبی کی تعریف انجی ہے میں کرانگی بکریاں دا واڑا صاف حلیمہ میں نال رکھ لے اچھا ہون میں کوئی بندہ میرے سرداراں چو نہیں شیعہ جو میں کوئی سنی دسے اسے نبی دی تعریف کتھے کیوں جی حسرت ہے نات ہوندی ہے نبی اچھا ایک اور سن لو میرا خیال ہے جدن دی ناتاں پڑھی میں لگی ہیں ضرور پڑھی سلام اس پر جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا نہ آٹا تھا نہ دانا تھا اس تے میں پوری ایک وکھری مجلس شان رسالت اج پڑھدا نہ سونے کو بچھونا تھا سلام اس پر کہ جس کے گھر کا پرنالا اندر کو بہتا تھا پڑھیں نا کیڑی شاید علیہ بابا جی نات پڑھ رہے ہیں سلام اس پر کہ جس کے گھر کا پرنالا مذاق نہیں لطیفہ ممبر تو کدی نہیں سنایا مگر یاد رکھنا اگر کمرے دا پرنالا اندر تے واندہ ہوئے مستری دی غلطی ہے نبی دی شان نہیں یہ سج کیڑی رسول دی تعریف ہے نہ بستر ہے نہ منجی ہے نہ سونا ہے نہ چاندی ہے جن دی صرف آمد تے 100 اٹھ دادے قربان کیتا ہے ملک جی جنہ دا آج بھی کعبہ دے چارے پاسوں رقبہ ہے
رئیس عرب مکہ اچ کعبہ دے چار طرف ملکیت حضرت عمران دی جدوں ہے نا مقام ابراہیم جڑے حجاج بیٹھے ہو مقام ابراہیم تے حتیم اس تو الٹے رخ تے جدوں بی بی رکن یمانی چنگا ہی پتر چلدا صرف جنریٹر تے رویا بجلی دا کوئی پتہ نو بار بار جو بند پی ہوندی ہے ایک شاید میرا بچہ چلا مجلس تے تھوڑی جی سناوی ہے دل بڑائی جو میں شروع بھی کر سکدا مگر ہن بابا جی آ کے پڑھنا بھی ہے برآمدگی بھی ہے یقیناً ماتم بھی ہو سی دن وقت بھی تھوڑے جشن دی رات بھی پہلاندی اس تو پہلو ماتمداری مکنی بھی چاہی دیئے تے مجلس ہی پوری کرنی ہے انتظار ہی مکمل کرنے اب میں کتھے کتھے تے کی سناواں تے کیڑی شے چھڑ جاواں جائیں دے پردادے دا لقب ہاشم میں خلاف کعب اچھا جڑی گل شروع کیتی ہے یو مگائی جاواں جدوں ہے نا بی بی داخل ہوئے تے نشانی ہے دیوار وچ انہوں آدن رکن یمانی ادھے پورا ویڑا حضرت عمران دا ویڑا نال رلائیے تاں کعبے دا طواف ہوندا ہے بھائی بڑی مہنو اگر سین کعبہ چون عمران دی حویلی کٹ دے بھی ہے نا دیوار چپائیے داد حاجی صاحب نو ادھے راہ تو پیچھے ہٹنا پوسی اور یہ چاروں طرف دا رقبہ حاجیاں دے نام وقف کیتا نے حاج پہلے بھی آئی حضرت ابراہیم دے زمانے تو واجب کوئی نہیں واجب آیت دے بعد ہویا طواف کعبہ تے قربانی پہلے بھی آئی اور جڑا نبی دا پردادا بیٹا ہاشم گوشت کے شوربے میں چوری کھلانے والا عرب دے جنگلاں چ لوٹ کے کھاون والے بدواں نو اچھے کھانے دی طلب ہویا تو ہاشمیاں کولوں لبدائی رسول نو غریب پڑھنا پہلے شروع اتھو کرنا معذرت نہ لیو جی نات نہ سا پڑھی نہ سنی نہ سن آندی اسا رسول جدہ بھی پڑھے قرآن چو پڑھے اور اس سے وجہ تو بندے انہوں غلط فہمی ہوئی تھے سنے علی دے فضائل علی وجہ اللہ ہاں علی لسان اللہ علی عین اللہ علی نفس اللہ علی ناصر انبیاء علی دا عمل قرآن بن دے بھئی دیکھو بڑا بڑا فرق مومن تے امیر المومنین تے آسان کتنے جیڑا قرآن دی آیت سن کے قرآن دے حکم تے عمل کرے انہوں مومن سے دین دین تے جیندہ عمل قرآن بنے وہ امیر المومنین ہوتا ہے ایو جی علی دیاں تعریفاں دا آغاز سنے آل مذاکر تو باہر نکل کے آکھے دیئے علی نو انہا ودا چھوڑے نبی کے سن کے آ جائی غریب یتیم ان پڑھ دادے داللہ نال تعلق کوئی نہیں پالن والے کلمہ نہیں پڑھیا 40 سال پتہ کوئی نہیں میں نبی ہاں 40 منٹ میرا لگ گیا تو میں پہلی فضیلت ہی پوری نہ پڑھ سکیا اللہ نبی دے بدن دا سایہ نہیں بنایا بدن دا سایہ گال بول تو نہیں گئی شواواں پمن کسیف بدن تے الٹے رخ تے بن دے سایہ یعنی سورج سامنے ہو سی روشنی دا وجود سامنے ہو سی بدن دا سایہ پیچھے ہو سی سورج کنڈ پیچھے ہوئے یا بلب میرے پیچھے بلے ہوئے میرا سایہ سامنے ہو سی انہاں دو وجہ تو اللہ سایہ نہیں بنایا سورج ہویا کنڈ پیچھے سایہ ہو سی اگے تے اللہ نو برداشت نہیں نبی دا اپنا سایہ نبی تو اگے ہوئے بھائی مہربانی سنو شان رسالت شروع پہ کردہ سورج ہویا سامنے تے سایہ ہویا کنڈ پیچھے کلمہ پڑھنے والے صحابہ نال ٹرسن تے کسے دا قدم نبی دے سائے تے آ جاوے اللہ دے میں اے بھی برداشت نہیں کردا آ سن رسول جس دا سایہ اللہ برداشت نہیں کردا اس جیسا ہوئے او دا ہم سایہ گدا آکھ سکدا ہے میں محمد جیسا وجود بھارا ہے تو سایہ اسے جیسا وجود پتلا ہے تو سایہ جیسا وجود ویسا سایہ بدن مطابق سایہ ہوندہ ہے اللہ نبی دے برابر نبی دا سایہ برداشت نہیں کیتا اور پھر نہ اگے سایہ ہوئے نہ پیچھے سایہ کیوں نہ ہوئے مطلب کسی دا قدم آوے اب سمجھ جس دے بدن دے سائے تے اللہ کسی دا قدم برداشت نہ کرے او ہوندہ رضی اللہ پھر سمجھ جس دا قدم
مصطفیٰ دے سائے تے اللہ برداشت نہ کرے او ہوندہ ہے رضی اللہ تے بت تروڑا نے لے جائندے قدم مہر نبوت تے ہوئے نا او ہوندہ ہے علیہ السلام. با جماعت ہو جاؤ حیدری. بھائی بڑی مہربانی. زندگی باقی انشاءاللہ لمبا پڑھ گیا انج نہ ہوئے بھائی میں پڑھ دے شام کر دے ماں شروع کریے اگلی رکعت. ہر وقت جو حاضر ہیں پھر اسائیں کوئی برا یاد چک رہے سی اتھاؤں یہ ہون مجلس شان رسالت دی شروع ہوئیے. یہ جتنی میں پڑھی پیر شمیم شاہ بابا جان یہ ہے تمہید. اتھوں اگا نبی دا فضائل شروع ہونا ہے. اتھے کائنات دے عقل تے شعور دی حد مک دیئے اتھو اللہ دا محبوب شروع ہوندہ ہے. اللہ پیغمبر نبی رسولہ جی مصطفیٰ دی مثال کوئی نہیں بنایا. ربیع الاول میرے مصطفیٰ دا مہینہ ہے جہاں دے صدقے اللہ کائنات بنائی. جہاں دے جس مٹی تے قدم آمین اس مٹی دا مقدر بدل دے. مکہ دی مٹی تے قدم آوے معظمہ ہوندہ ہے. مدینہ دی مٹی تے قدم آوے منورہ ہوندہ ہے. یار جڑا بے جان مٹی تے قدم رکھ کے انہوں منورہ نور والی بنا چھوڑے ہو. آپ بشر ہے وہ خاکے الہی آمین. آؤ اب پھر اگر راضی ہو وہ تو جس ٹائم بابا جی آمین فضائل چی چھاڑ کے ٹور جاویے. اب بابا جی گل کیتی ہے میں آکھے نا جتھے انسان دے شعور دی حد مکے اتھوں مصطفیٰ دی نالین شروع ہوئے. یا علی آؤ پھر رسول دا فضائل پڑھی جاوی ہے. یہ بندے دے اساں نور جڑا کھے نا یہ بھی اساں نور تو وڈی تخلیق اللہ دی نظر کوئی نہیں آئی. ہاں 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 یا اللہ کھے میں نور ہاں یا میرا حبیب نور ہے تے ایک اللہ نہیں. یہ دے نور دا کوئی بھائی وال ہے. اچھا بندے رسول سمجھن لگ گئے جی رسول سن سمجھ چاہوے سی میں نبی دے فضائل پڑھ لے ساں. بابا جی دا سوال قیامت تک ضمیر تے ذہن دے دروازے تے دستک دے سکدا ہے. جو آپ تے نبی نور ہیں وہ ایک حد ہے جس تو اگا نور جا نہیں سکدا. مصطفیٰ تے نور ہیں تے جڑی جتی پائی ہوئی آئی. ہون سمجھ جیڑا نبی دی جتی دا مقابلہ عرش دے فرشتے نہ کر سکے انہوں دنیا دا کمی کی میں آکھے میں محمد جیسا. شاباش. لو اپنے اردو خطیب سید دا ایک جملہ دیتی جاؤں بابا تو سانجی وہ آدن جی جتی قیمتی ہوئے نا زیدی صاحب کی بلا وہ دے اتے تلے مور لگی ہوئی ہوندی. زید کیسے کیسے لوگ ٹور جتی دے اندر ایک مور ہوندی ہے تھلوے دے تلے ایک مور ہوندی ہے. جو کوئی بندہ جتی دی کاپی نہ بنا سکے جو کوئی بناوے تو پتہ لگے یہ جیل لیے. مور تو جتی دی اصل کمپنی دا پتہ لگ دے. تو نبی نال مقابلے کریں دیں جین دی جتی دے تلے لگی ہوئی مہر دا نام ہے سدرۃ المنتہا. آپ کے کیا کہنے ایک سطر ان میلاد دی پڑھنی پوندی ہے جی.
چلو ہکی اتھوں سن کے بھائی آیا نبی نو 40 سال پتہ کوئی نہ آئی میں نبی. یہ شیعہ دا عقیدہ نبوت نہیں. جڑے برا جلوس کڈی ودن انہاں دے کولو جو کوئی پوچھ لوے توہین عیسائیاں کیتی ہے تسا کڈی ودیو جلوس تسی تا آپ آدھے ہو ساڈا نبی 40 سال بعد نبی بنیا تے اسا عیسیٰ دی امتاں تے تواڈے قرآن وچ لکھے ہوئے 3 دن دے عیسیٰ ماں دی گواہی دتی انی عبداللہ اتانی الکتاب وجعلنی النبی. میں اللہ دا بندہ اللہ میں نے کتاب بھی دیتی. نبی اگر عیسائی چاہ کے ساڈا نبی 3 دہاڑے دا نبی آئی تواڈا 40 سال بعد بنیا بات اتھوں نواں جلوس کٹ سیں کدے خلاف کٹ سے کٹ جلوس دے خلاف جائے نبی نو 40 سال بعد نبی لکھے ہے. رسول تو پوچھے بابا جی نو پیر شمیم شاہ نو نال لے کے اسا سیدہ نو بنایا وسیلہ نبی دی بارگاہ ٹر گئے. اللہ دا نبی مولوی آدھے 40 سال بعد تسا رسول بنے ہو. نبی آکھے اس کو نہ پوچھ اللہ میں لسان نے صدق تھا 1400 سال پہلے میں ماؤ ینتق دی مہر والی زبان نال دس گیا کنتو نبیان آدم و بین الماء و تین. اجا آدم دی تخلیق دی تیاری پہ ہوندی آئی میں محمد اس ویلے بھی نبی آئی. بھئی کیا کہنے بڑی مہربانی. اجا آدم دی مٹی وکھری تے پانی وکھرا تے میں اس وقت بھی موجود ہوئے میں نتیجہ ہی دے میں لگا. اب اگر نبی ہوندہ ہے خبر دینے والا نبی نبات ہوئے خبر دیون والے دا وجود تاں جو کو خبر سنن والا ہوئے قابل اس توں کہ لوگاں دے ذہنی سوال آندہ تساں جے نبی آئے تے خبرہ کہندے دے آئے نبی دی کانڈ پیچھے کھلوتے ہوئے محمد دی غلامی دا دعویٰ کرن والا شیعہ دا پہلا امام پیادہ ہے کنتو ولیان آدم و بین الماء و تین. علی علی ہے بڑی مہربانی. پھر سیرت النبی کتاب ہے اصل توہین بندے ہور کرن دن پرچہ شیعہ تے ہوندہ ہے. اجری ایف آئی آر شیعہ تے نے دی وجہ نبی دی توہین نہیں کئی اور تکلیف ہے. اگر نہ اللہ دی کائنات تے ہر مذہب دی اکھے چاک پا کے جی میں رسالت دی شان شیعہ دس سکدن کوئی نہیں دس سکدا. اور جنہ آپ آکھے نبی نو ان پڑھ او قدن دوے مذہبہ نال مقابلہ کرے سن. امی دا مانا ان پڑھ نہیں امی ام القرآت ہوئے مکہ والا داؤد خیل خیر آباد سکندر آباد اعلان ہوئے پرائمری سکول ہے بچیاں دا او دے وچ حکومت پنجاب بھیجے استاد تساں اپنے بچے اتھائیں پڑھاونے مگر استاد نو نہ لکھنا آندہ ہے لطیفہ نہیں دلیل. استاد آئے پرائمری لیول دا 5 جماعتہ دی پڑھاونا اللہ بچے بھی بھیجو مگر استاد نو پڑھنا بھی نہیں آندہ لکھنا بھی نہیں. اے جڑا پیچھا وڈا چوک نہیں پکی آلہ اس چوک کی سویرے دھرنا ہو سی روڈ بند ہو سی کی ہوئے حکومت بے انصافی کی تھی. ساڑھے بچے نو پڑھاون واسطے استاد بھیج دیتا ہے جنہوں آپ نو نہ لکھنا آندہ ہے نہ پڑھنا. اللہ دی توہین کریں دا ہے وہ بندہ جیڑا محمد نو ان پڑھ آکھے. ہاں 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 وہ توحید دے انصاف دا قتل کر دا ہے جیڑا بندہ نبی نو ان پڑھ آکھے. اللہ قرآن اچ پیادہ ہے یعلمہم الکتاب والحکمہ میں انہاں دے ویچ رسول بھیجی ہے جیڑا معلم ہے کتاب اور حکمت دا معلم عربی اچ تے اردو اچ معلم دا میں نے استاد اللہ دے میں استاد بنایا ملا دے نبی نو پڑھنا نہیں آندا. اچھا بھئی بوجھ تو نہیں بن رہا سفر میں بھی کرنے جلدی میں نہیں بڑھی ہے تو اڈے پیار اچ میں اتنا پڑھ گیا نہیں تا ہونا تائیں میں راہ تے ہوں واہ 17 رکھیے جی
اللہ دے رسول کو پھر چلیے سیدہ نو نبی دی اولاد نو وسیلہ بنائیے بھئی آدھے تو نہ لکھنا ہوندہ ہے نہ پڑھنا ہوندہ ہے بارگاہ رسالت چو جواب آسی عقل کرو ظلم کنو آدن دی ادنی ہے تو ظلم ہے یا جیڑا ایک کام دا ایل نوے تو اس کو وہ کام کرایا جائے ظلم ہو گیا اتھائیں سے وستی دا 90-100 سال دا بڑھڑا ہوئے بیمار ہوئے ناظم ممبر جی جھکی ہوئی دی کمر ہوئے تو انہوں کوئی آکھے 100 کلو دی گندم دی بوری اٹھا وہ غریب چیندہ ودو سی یہ چاہ بھی لوے بابا جی تسی جیڑا وے یار ظلم ہے 100 سال دے بڑھڑے تو بوری چوا لیں وہ جو نہیں چاہ سکدا کیوں غریب تے ظلم کیتا نہیں یعنی وہ کم کرن کان آکھنا جیڑا اگلا نہیں کر سکدا نبی نو جے پڑھنا نہیں آندا محمد تے پہلی وہی اللہ کیتی ہے اقرا حکم پہ دیندا ہے پڑھ کیا اللہ نہیں جان دے میرے حبیب نو پڑھنا نہیں آندا تے پھر پہ دن پڑھ ایدہ مطلب ہے نبی پڑھنا جان دن کیونکہ اقرا سیگا امر ہے جتھے سیگا امر آونجے اتھے پھر اگر مگر نہیں ہوندی اللہ کے کام کر توتو ہو گیا واجب قرآن دلیل پہلی وہی دلیل جو پڑھ دے نبی تے بندہ شے وہ منگسی جی استعمال کر سکے ایک بزرگ ساڑھے نا جی سفید ریش بابا جی ساڑھے تو ایک نسل پیچھے دے بزرگ وہ آکھن نوے پتر میں گھر فون کرنے موبائل دے تو انہوں یہ جڑا بڑیاں سکنین آلے ٹچ آلے موبائل آئے ودے او دے ہوئی صحیح تو آکسی پتر میں انہوں کے کرنا ہے جدہ میں نے اس تو نمبر ملا منہ نہیں آندہ ایک کولو رکھ میں کوئی او موبائل دے جی دے اتے نمبر لکھے ہو جو میں تے میں ملا لواں بندہ شیل لیندہ تے منگدہ ہوئے جدہ استعمال جاندہ ہوئے محمد مصطفیٰ دی شان کتنا ایک اور پڑھا جیڑا بندہ لکھنا نہ جاندہ ہوئے اور کچھ بھی منگ لے سی کاغذ قلم نہ منگ سی بات نکلے گی تو پھر دور تلک جائے گی نبی تو پوچھے بابا جی نال سید اگے نہ کہ جی کلمہ پڑھنا لے آئے نے تے اے آدھ دن دی مولوی آدھے تو ان لکھنا پڑھنا نہیں آندہ نبی فرمایا میں تو 1400 سال پہلے دسی آئی صرف عالم نہیں انا مدینۃ العلم میں علم دا شہرہ تے بعد شہر تھی آمن دا رائی میں دس کی آیا ہوں وَعَلِيٌّ بابو ہاں او دا دروازہ علی ہے دروازے تے اے نہیں آندے شہر تائیں آپ نہیں پہنچ دیتے ان پڑھ میں نہ سدیں دے زندگی باقی مکروزاں تو اڈا بہت لمبی ہو گئی مجلس اب مزید انتظار نہ کراویے تو اڈی زندگی ہوئے تو اڈے نال ساڑیاں باہر حسین دے ازادار دی وجہ توں اسائی تھے ہے شبیر دی پاک امہ تو کو کسے دا محتاج نہ کرن لو جی بغیر انتظار دے 4-5 منٹ دا مسائب چونکہ خوشیاں دی رات پہلان دی مجلس مکمل کرن واسطے آج ہے 16 ربیع الاول 14 دہاڑے بابا جی ہو گئے اس سے مصطفیٰ دی تھی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتے عرب ہاں زندگی بابا جی وار دے ماں آج پھر پیادا 2 ربیع الاول تو 16 تائیں آج 14واں دہاڑے پاک نبی دی دی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی ایک دی یار کسے دے متھے نہیں لگنا نہ مولوی دے نہ کسے ذاکر دے متھے لگنا ہی معاشرے رسول دے بندہ میاں علی چولہ اور نوکری تے منجے تے گھر ایک دھی ہوئے میاں علی دا کوئی بندہ چھنک چا دے وے مارے نا سخت کلامی چا کرے واپس آکے اکسی بدلہ لمنے پتر ہوندہ تا خیر آئی میری دھی آئی
اور بابا جی تواڈے چو کوئی نہ روکسی، ہر کوئی آکسی حال ہے بدلہ دیاں ساجی ہوندیاں، بدلہ بھی لینا ہوئے تا غیرت والا دشمن دی تو بدلہ نہیں لیندا۔ لیا قرآن میں سر تے رکھدا اتنا ماریا لوگاں نبی دے باپ، جو پیو دے شہر اچ قبر تے ہاتھ رکھ کے دعا منگی، اللہم عجل وفاتی، میرا اللہ من جلدی موت آوے۔ تھوڑے بھلے ہو جامن بھائی، وکھرا بے کے سوچیں، کسے مولوی دے متھے نہیں لگنا، کسے ذاکر زمیندار ازادار شیعہ سنی دے متھے رسول دے لگنے تے منگنی بابا جی شفاعت، اللہ دا نبی شفاعت کرو، شفیع روز قیامت کو جو شفاع منگ سے ہیں تے نبی چاہ کے شفاعت منگن آگے ہیں تے دھی میری حق آئی، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، میں کروڑ دفعہ بسم اللہ کرا، میں صدقے ہو جاواں، جرم میں نہیں دسنا، پردہ غیبت ذوالفقار دے دستے تے ہاتھ رکھ کے نبی دی دیدہ ایک پتر خون رو رو کے بیٹھا دے اجازت تے میں وہاں پوچھا میری دادی دا جرم کیڑا ہے، کیا کہنے، بالکل دو وین کرنے بابا قریب آ گیا، سیدوں میں جتنی دفعہ سین دے دکھ پڑا میں ہاتھ بن کے معافی پہلے منگنا، دکھ بعد سیدہ کو لوں، امتیاں میں گھر ٹور جاواں میں کوئی آکھے گلی چو تیری برکے علی ماں پی گزر دی آئی تے کسے پرائے مرد جھنک دیتی، اسی برداشت نہیں کر دے، میں بدلہ لین ٹرساں میرے تو جھنک دے والا طاقت ہے چوسی بابا جی تو اڈی مدد منگسا، میری مدد کرو، میری غیرت دا مسئلہ ہے، میں سیدہ کے ہاتھ تاں بندن میں انہاں دے سامنے پہ پڑھدا لوگاں تو اڈی ماں نو ماریا، اللہ جل یا بقیت اللہ، اللہ جل یا منتقم، میں بسم اللہ کراں، کوئی طویل انتظار نہیں، ختم جی باپ جی، ہاں میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، لو او سردار ان سیدن او لفظ انج ادا کر سکتے ہیں، میں تھوڑا بدل کے نہ آکھاں، بچہ ہوئے نا جھنکاں جھلن دا عادی، گھران دے ماحول نرم بھی ہوندن سخت بھی ہوندن، بابا سخت مزاج ہوئے، ماں سخت مزاج ہوئے، وہ جھنکاں دے اس بچے نو کوئی جھنک دے وے نا انہوں اتنا محسوس نہ اسی، تے جس بچے نو ملے ہوئے صرف زندگی بھر پیار، تے انہوں کوئی جھنک جدے وے وہ برداشت نہیں کردہ، اے وہ دیئے جاندے احترام میں جو بیو اٹھ گلوندہ، واہ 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 مرحبا، اعظم اللہ حجورکم، دہاڑے نبی دی دی دے قاتل دے، یا سیدہ ادرکنی فی سبیل اللہ، پھر اگلی دعا منگو، شاءاللہ کسے شریف دی غیرت تے کوئی ہاتھ نہ چاہے، چار جو شہادت نہیں پڑھنی، وصیتہ نہیں پڑھنی، دو دکھ صرف جنازے دے پڑھنے تے سلام کر کے جا رہے ہیں، بابا جی کوفہ دی مسجد، ممبر اعظم، امام اول، علی ہتھن ویک کے رنن، پہلے دن ممبر تے بیٹھ کے علی اپنے ہاتھ ویک کے روئن، سلمان قریب آیا، یا علی آج ہتھن ویک کے بے رون دے ہو، سلمان آدن کیویں، یا علی پہ فرمین دن کیویں نہ رومائے ہو، ہاتھن جنہ دی ایک انگلی خیبر دا دروازہ اکھاڑیا، تے میں روندہ تاں پیاں اے ہاتھ بھی نالن تے لوگ محمد دی دینو برندر، اللہ مان اللہ مان، اللہ جل یا بقیت اللہ، اللہ جل یا منتقم، جی بیٹے جی، اور یہ میرے ازادار بھائی گال کی تھی ہے نا، علی دے سامنے، پتران دے سامنے، دھیاں دے سامنے ماریا نے،
قبر تے ہاتھ رکھ کے آدھی بابا کہ دساں میں حسین دے سامنے مرے دے رہے. شہنشاہ نقوی صاحب ایک واقعہ پڑھ دیں. یہ واقعہ عراق دے بصرے دا ایک مومن عراق دے ایک عالم کھول گیا. بی بی دے ایام ہون اللہ تو انہوں لے جاوے نا جیران عراق. انہاں دنہ صرف ذکر حسین دی ماں دا. ہر جمعہ دی رات حسین دی اماں دے نام دی مجلس. بابا جی ہر روز بی بی دا تابوت تے ماتم. دن ہن بی بی دے بصرے دا تاجر آیا تو اس پریشانی دے چہرے نال عالم نے واقعہ سنایا. علامہ صاحب گھر کوئی اختلاف ہویا. اختلاف گفتگو وچ ودیا تے میں بیوی تے ہاتھ اٹھایا, میں تھپڑ ماریا. ادھے میں تجارت تے ٹر گیا. کچھ دن بعد میں واپس آیا. میں ڈٹھا تا میری بیوی دا سر جھکا ہی رو رو کے اکھاں سرخاں. آدھے میں شوہر ہون دے باوجود معافی منگی. میں کیا معافی منگنا, میں تیرے تے ہاتھ چاہے میں نہ دیے غلطی کرنا تا وارث ہیں, پھر بھی میرے تے ہاتھ چالویں پر ایک منت کر دیاں اس ویلے نہ مارے جدا میری دھی پئی وے دی ہوئے. تیں دھی دے سامنے میرے تے ہاتھ اٹھایا آج تریجا دے آڑے نہ میری دھی نو نیند. توڑا بھلا ہو جائے. کروڑ دفعہ بسم اللہ کریے. اتنا بھی مصائب نہیں پڑھنا, پتہ نہیں کیوں پڑھ گیا. قبر تے آدھی آئی دیاں دے سامنے مارے آنے, پتران دے سامنے مارے آنے, میں نلی دے سامنے مارے. اسے واسطے نفسیاتی لفظ رکھ دیا. وہ بیا دن 35 سال ایک دفعہ اولاد دے سامنے بیوی تے ہاتھ اٹھائے تے اجا تک نہیں بھولدا. بندہ آپ بھی ہاتھ اٹھاوے تے شرمندہ ہے تے بیوی نو کوئی چمارے. بھلا ہوئے تے شوہر ہوئے علی جیسا, زوجہ ہوئے بطول, یا حسین یا سیدہ. جا رہے ہیں سلام کر کے, اگلے 2 منٹ بعد ممبر پہ چھڑ دا, اگلے 2 منٹ بعد ممبر پہ چھڑ دا. میں جا رہے ہیں سلام کر کے. زندگی دا پتہ نہیں, ساہ دا وسا نہیں. گھارچ بابا جی 3 مہینے میں نے ویکھو میرے علم میں میں کدو ممبر چھوڑنا ہے. میں مضمون وہ شروع کیتا ہے جب تک سید نہیں آونا میں ممبر نہیں چھڑنا. وہ آ گئے وضو نماز پہ پڑھ دیں, وہ ہونے آسن میں چھڑ دے سا ممبر. اے اتھے ایک ہاتھ اتھے, دوجا اتھے, پتران دے منہ لکا بہندی. بابا نجم الحسن شاہ جی قبلہ پڑسن ہونے مجلس مکوے سی. ادھے مننے گھنٹے بعد شبیب برمد ہو سی گھر ونجے. 5-6 سال دا پتر ہوئی تا اس پتر دے سامنے بی بی نو آنکھیں ذرا منہ تے برکا کر. 5 سالان دے پتر دے سامنے ماں منہ تے برکا کیتا. کدی پتر برکا چھک سی, کدی تو آٹی منت کرے سی. اممہ نو پوچھ دے ہونا میرے تو منہ کیوں لکائی بیٹھی ہے. 3 مہینے حسین تو ماں منہ لکائیں دی رہی تے حسین چوپ. اللہ مان, اللہ مان, اللہ مان. آفرین مرحبا جرکم اللہ. بابے دے شہرچ بہت زیادہ مجلس ہو گئی, بہت لمبا وقت پڑ گیا. بابے دے شہرچ پتر میں نے ویکھیں بابے دے نوکران دے دیتے ہوئے زخمان دی تاب نہ لا کے 3 جمادی اسانی دا ایو ویلائی رسول دی دی دے سا موک گئے. جنازے دا اعلان سن کے ہائے وہ کریں دے جنو ٹورا منا لے دا درد ہوئے. واہ بھائی واہ, واہ بھائی واہ. آفرین مرحبا جرکم اللہ. من پاک نبی دی زخمی تے شہیدہ دھی دے آخری سامان دی قسم ہے جڑا حسین نال دھوکھا کرے شالا بی بی دے قاتل نال اٹھیوے. سید ایڈے سونے وین پہ کریں دے 170 آنکھاں 7 چادرہ کفن واسطے آئیاں. 6 چادرہ بابا جی تبدیل ہوئیاں 6 چادرہ.
کیوں بھائی سنی ساڑھے مہمان بیٹھے شیعہ تے سید بیٹھے سیدہ تو پوچھئے توڑا دادا علی اتنے ڈھیر کفن امیران نس وجہ تو لے آئے بابا جی پہ آدن نہیں 6 چادرہ رنگ بدل گئیاں جد امیر المومنین 7ویں چادر پردے چ بھیجی ہے نا اندروں وین آئے ہن تبدیل نہ کریں میں بابے کو دکھائے تھا اور بی بی دی وصیت آئی یا علی میرے جنازے واسطے لکڑی دا تابوت بناویں علی امیر پوچھا مدینہ تا رواج کوئی نہیں تو ان تابوت تا کہیں دسے یا علی سلمہ دے وطن تے بن دل انہاں میں دسے یا علی من مشورہ بڑا پسند آئے تابوت اچھ پتہ نہیں لگدا تے 4 پائی تے جنازہ ہوئے تک قاد دا پتہ لاگ ویندہ ہے تابوت جنازہ بند کئی دفعہ علی جنازہ اٹھوایا پھر رکھوایا بالآخر حسن امیر پوچھے بابا اجا گھن نہیں وہنا چوہندے کیوں علی آدن حسن جواب میں تو نہ سن دروازہ کھول باہر نہ منے انہیں دروازے دو اندروں کھڑ کے ذرا چوک دا منظر دیکھ دروازہ کھلا تے حسن ڈٹا چوک جو مدینے دے کچھ لوگ کھلے ہس دے ایک دوجہ نو ہس ہس کے آدن جیڑی بہوں رون دی آئی آجو دے رومن دی آواز کوئی نہیں دوجہ دے لگ دے محمد دی دی دے سا مک گئے پہلا بندہ پیا دے اچھا جے سا مک گئے نہ تو کریے انتظار اگر مر گئیے تو ہونے رومن دی آواز آسی جدہ جنازے دا پک ہو گیا وات دروازے تے مان کے میں اکساں یا علی بدلے لے لے تو سا مرد مارے اسا پرددار واہ بھائی واہ تو سا اوہد بدرے جو مرد قتل کیتے اسا مدینے جو محمد دی یا حسین آفرین مرحبا جرکم اللہ بس ختم آخری 2 منٹ سلام اٹھ پیا جنازہ ڈھلی رات لے رسول دی زخمی دیدہ اٹھ پیا جنازہ سراندی علی پواندی 2 پتر دروازے تو بار میں حویلی اچھ کسے دا داخلہ کدی نہیں پڑھیا کوئی پڑھے ہو دی مرضی میں نہیں پڑھدا جس حویلی دے دروازے تے رسول رکے او دے اندر میں کسے امتی دا اجازت نال بھی آمن نہیں پڑھ جتھے آلیہ جائی پردہ دار ہوئے میں نہیں پڑھدا سراندیوں والی کلہ چاہے تے پواندیوں دوں پتنا چاہے دروازے تو باہر آئیں تے کھڑائی سلمان انہیں علی کو لو جنازہ جو چھلن لگے نا علی آدن دیگر دی مر گئی تے آدھ رات لے تم ہی علی نو غریب سمجھے آئے سلمان پیرا تے بے کیا دے یا علی میں پتہ نہیں کتنے دروازے آتے وانج کے اطلاع دیتی ہے میں آکے رسول دے گھر جنازہ آکے چواؤ وہ ہس کے آدھے ہیں آپ چاہو ساڑھے کول ٹائم کوئی نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ میں بسم اللہ میں دیر پی ہوں دی نراز نہ ہونا میں چھڑ جا سا ممبر میں بڑا لمبا سفر کرنے ایک منٹ اور سنو جتھے نبی دی قبر ہے نا بابا جی وہ اللہ دا راز ہے انہوں کوئی بندہ نہیں جاندہ وہ پردہ غیبت خون رومن اللہ آسن تے زمانے دا امام دس حسن جو اصل قبر کتھے ڈلی ہوئی رات آئی جتھے دفن کرنی آئی علی جنازہ اتھے لیا گیا دن سلمان پہرا دے میں ہونے والا سا جنازے گول سلمان نراؤ کے علی کی دائیں دوڑ دے ہوئے گئے بھی ان پھر کچھ دیر بعد واللہ ان سلمان دے یا علی کی دے گئے آئے علی فرمایا ڈلی ہوئی رات آئی میری آدھیاں کلیان میری آلیہ ڈری ہوئی ہے میں گھر گیا متا کوئی آگ لے کے آ جاوے متا کوئی حملہ کرے صدقے صدقے بھائی صدقے بھائی صدقے میں گیا کہ منٹ 1.5 دی نوکری باقی میں بسم اللہ کرا 1000 دفعہ بسم اللہ کرا ہے اجازت جی بابا جانا کی 70 دے قریب آ گیا اسے
گلن خیل دی بابا جی کسے گلی ہے جو برکے علی ماں ہوئے نال 4-5 سال دا پتر ہوئے پتر ماں نال ویندا پی ہوئے تے پتر دے سامنے کوئی مرد ماں نو چھڑک دے ہوئے 5 سال دا بچہ کچھ نہیں آگ سکدا صرف روندہ راسی دن اگلا چڑے گلی ہوا ہوئے تے ماں نو جھنک دے منالا نظر آوے نال پیو ہوئے آج روسی نہیں پیو نو دس ایسی اے بندہ ہے جے میری ماں نو جھنک دیتی ہے ڈلی رات لے بطول دفن ہوئیے فجر دی نماز علی پترہ نال مسجد جو پڑھیے نماز مکا کے باہر آئے لیا گلی ہے جو دو ہس دے بندے حسین بابے دا ہاتھ ناب کیا دے اوے جے جلدہ ہویا دروازہ اے اوے جے تیرے کمر بند جو ہاتھ چھڑایا واتا دے ہائے میری زخمی ماں ایک منت کردہ رہنا کئی سال تو بابا جی ایک منت کردہ رہنا موت حق کے کسے تے کسے ٹائم آ سکتی ہے اللہ نہ کرے اس مستور تے موت آوے جاندے بچے بابا جی چھوٹے ہوں تیری سونی ہائے دی قسم بچہ سمدہ ہوئے نا ماں دی جھولی ہے یا ماں دے بستر تے ماں مر ونجے دفن دے بعد جدہ سمن دا بابا جی ویلا ہوئے جیڑا ماں کول سمدہ ہوئے کدی ماں دا بستر ہوئے کدی کسے سجن دا منہ کدی کسے واسطے منتے اگر تیرے گھر خاندان چھوٹے بچے دی ماں مرے گھر دے پردے دارنو آکھے کرو 2 دن اتھائیں گزارو ماں دی جھولی سمن دے آدھی بچے ماں نو یاد کر کے رومن نہیں عزت آلیاں ایک رات دفن کریں دے موک گئی اگلی شب علی نماز شب دا مسلح بچھایا جہندے مذہب چماتم واجب اجے علی دو جی رکعت مکائی فضا کیا یا علی لوٹ پہ گئی علی آدل لٹیا تکل ہو کا گیاں وات کیڑی نوی لوٹے فضا دیئے ہوئے کھو دھیاں مٹی تے بیٹھیاں رو دیاں نے یا علی ہوئے کھو حسن روندہ ہے میں حسین نہیں لبدا جدا کہ حسین نہیں لبدا علی مسلح چھوڑیا دوڑ کے علی اتھے آئے جتے محمد دی قبر آئی جی علی ڈٹھے ڈلی رات لے حسین ماں دی قبر مورا کیا دے باہر جولی پا منی در نہیں دی میں تیرا غریب حسین اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسلام